صبر دا مطلب آ دکھ نوں برداشت کرنا، رب دی رضا تے راضی ہو جانا، آپدے دل تے زبان توں کسے قسم دا کوئی وی شکوہ نہیں کرنا، ایہدا ناں صبر۔ محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ، اس مہینے دے وچ روح نوں جھنجھوڑ دین والا واقعہ کربلا پیش آیا، جیہدے وچ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے اوہناں دے ساتھیاں نے عدل تے دین دی خاطر، دو شیواں دی خاطر، عدل تے دین دی سربلندی واسطے آپدیاں جاناں دا نذرانہ پیش کیتا۔ حضرت امام حسین نے پانی بند ہون دے باوجود صبر دا دامن نہیں چھڈیا۔ حضرت بی بی زینب آپدے بھرا، پتر، بھتیجیاں دیاں، آپدے بھرا، پتر تے بھتیجیاں دیاں شہادتاں ویکھ کے وی اللہ تعالیٰ دی ذات اگے شکوہ نہیں کیتا، صبر کیتا۔ علی اصغر معصوم جیہا بچہ، ننھا منا سوہنا جیہا نکا جیہا بچہ، اوہنے آپدی جان دی قربانی عدل تے دین دی خاطر دتی۔ ثابت قدم رہنا، رب دے اتے کسے قسم دا کوئی شکوہ نہیں کرنا، حق واسطے قربانی دینا، ظلم دے خلاف بولنا، بھاویں کلے ہو۔ صبر کمزوری نہیں ہوندی، صبر کمزوری نہیں ہوندی، بلکہ مومن بندے دی طاقت ہوندی ہے۔ ساڈے وچ صبر نہیں، چھوٹی جیہی کوئی تکلیف ہوندی آ، اسیں رب نال شکوے شروع کر دینے آں، گلے شروع کر دینے آں۔ اسیں سوچ توں ودھ جدوں زیادہ سانوں کوئی پریشانی ہوندی آ، توبہ نعوذ باللہ، اسیں مسیتے جانا وی چھڈ دینے آں، رب اگے جھکنا ہی چھڈ دینے آں۔ اسیں سہارا لینے آں سود دا، اسیں سہارا لینے آں پٹھے راہواں دا، اسیں سہارا پٹھے کماں دا لینے آں۔ رب دے شاکر رہو، رب دے اگے جھک کے رہو۔ رب دے جیہڑے وی فیصلے آ، اوہ بندے واسطے صحیح ہوندے نیں، اوہناں دے اتے جیہڑا ہیگا نا، صبر کرو، شکر کرو۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو، آباد رہو۔ اللہ حافظ۔